اللہ پاک نے کرم فرمایا، اپنی رحیمی تے کریمی دا صدقہ، اپنے پیارے محبوب امام الانبیاء، سید الانبیاء، خاتم المرسلین، رحمۃ للعالمین، نبی اکرم، نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ، جس طرح پوری دنیا تے سرکار دے میلاد دے جشن منائے جا رہے نیں، اج دا مقدس پروگرام وی انہاں عزیزاں نے، اللہ نے انہاں نوں توفیق دتی کہ انہاں حضور دے میلاد دا جشن رکھیا، ولادت دی خوشی اندر۔ سارے دعا فرماؤ، اللہ تعالیٰ انہاں بچیاں دا، عزیزاں دا، ایہہ الفت دے انعام نوں ہوندا، ڈائری تے لکھیا ہے۔ باقی جنے وی تسی آئے ہو، اللہ تہاڈا محنت خرچ کرنا، لنگر پکانا، کھوانا، اللہ تعالیٰ قبول فرمائے۔ جیہڑے حضرات تشریف لیائے ہو عقیدت دے نال، اللہ پاک تہاڈے گھر بار، عمر، رزق، نیکی اندر مزید برکتاں عطا فرمائے۔ یقیناً تساں قرآن پاک دی تلاوت وی سنی ہوئے گی۔ اوہ عزیز مو جھنگ توں تشریف لیائے تابش صاحب، اوہ اپنا کلام نذرانہ پیش کر رہے سن۔ سیدہ سلام اللہ علیہا دی منقبت وی انہاں پیش کیتی، حسنین پاک دا وی ذکر کیتا۔ میرے عظیم بھائی پیر طریقت حضرت پیر سید قیصر علی شاہ صاحب تشریف فرما نیں۔ اور پیر سید فیض حسن شاہ صاحب، اللہ انہاں دی عمر اندر، تبلیغ اندر، زندگی اندر برکتاں عطا فرمائے، فیضان اندر۔ اوہ میں اشتہار پڑھ کے ویکھیا کہ انہاں دی تشریف لیاؤنی ہے، اوہ وی تشریف لے آؤن گے انشاءاللہ۔ انہاں بزرگاں دا نہیں مینوں پتہ۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ نہیں، مینوں پتہ لگ گیا، دیر بعد ملے ہو۔ حاجی صاحب، ماشاءاللہ، شری رام صاحب تشریف فرما نیں۔ کوٹ اسحاق، ماشاءاللہ، اوتھے ہی میں گیا، میں اصل پہچان نہیں سکیا۔ ملاقات ہوئی ہے، پہچان نہیں سکیا۔ جی ہاں، جی ہاں۔ میں کچھ بیان کرن واسطے نہیں بیٹا، اچھی بات نہیں، سرکار دی محفل بیٹا۔ نہیں بھئی، میں آپے کرا لینا۔ بیٹا، ایہہ محفل حضور صلی اللہ علیہ وسلم دی ہے، تسی اچھے بچے بن کے بیٹھو۔ او کاکا، آرام نال بچے نوں پیار نال، جیہڑا تھلے منہ کیتا جنہیں۔ بیٹا، حضور دی محفل ہے، بہت بری بات ہے سرکار دی محفل چ چول مارنی، بہت بری بات ہے، ایہدا نہ کرنا بیٹا۔ انہاں بچیاں نوں سائیڈ تے کرو۔ تسی اگے اٹھ کے تھوڑا جیہا ایہنوں اگے کر چھڈیا شرارت کرن واسطے۔ میں جو آہنا پیا چپ کرو، یا پہلاں آکھنا سی۔ اگے ہو جاؤ تھوڑے جیہا، نہیں تہانوں بارڈر تے لے چلیا میں۔ بہہ جاؤ۔ جو بیٹھ جاؤ، انہاں نوں پچھے کرو۔ چند الفاظ قرآن کریم چوں میں تلاوت کیتے نیں ایز اے موضوع۔ تے کوشش وی میں کرنی ہے بیان کرن دی، آیا وی اس واسطے ہی ہاں۔ تے جنی اللہ پاک نے توفیق عطا فرمائی، اونا ہی بیان ہونا ہے۔ اللہ دی مرضی نہ ہوئے تے میں اک لفظ وی نہیں ہور کہہ سکدا۔ وقتوں بس اک ہی ہے، ڈسٹرب نہ کریا جے۔ میں ایسا سی بچیاں نوں پیار نال کڈھ دیو، انہاں نے تقریر نہیں سننی۔ اوہ تے چلو تھوڑے جیہے وڈے نیں، سمجھا لیا، تے ایہہ بچے نیں، پیار نال کڈھ انہاں نوں باہر۔ ایہہ کوئی تقریر نہیں نہ سن سکدے۔ ایتھوں دی کڈھنی جے، توں چھیتی جا، توں سارے مجمعے بنان لگا انہاں نوں۔ حضرات توجہ فرمائیے، چل چلے جاندے نیں، آ جا۔ تسی توجہ نال سنو گے تے پھر ضرور سمجھ آئے گی۔ جس مقصد واسطے آئے ہو، اوہ مقصد سامنے رکھنا۔ ترجمے توں پہلے میں اک بات عرض کرن لگا، تقریر شروع، توجہ کریا جے۔ نبی تے رسول آ کے نہیں بندا۔ تقریر شروع ہو گئی ہے۔ نبی تے رسول آ کے نہیں بندا۔ ہر رسول نبی وی ہوندا ہے، مگر ہر نبی رسول نہیں ہوندا۔ اس وقت میں دوویں لفظ استعمال کر رہیا ہاں۔ ایہہ جیہڑا ہے نا عقیدہ بیان کرنا کہ وحی آئی تے نبی بن گیا، وحی آئی تے نبی بن گیا، ایہہ پڑھے لکھے جاہل لوک نیں۔ قرآن پاک چ کوئی آیت نہیں جیہدا ایہہ ترجمہ ہووے کہ وحی آئے تے نبی بندا، اودوں پہلاں نبی نہیں ہوندا۔ ہن چپ کر کے بہوو گے کہ تقریر کراں کہ نہ کراں؟ نہیں، کوئی نہیں کردے پئے، کھر کھر نہیں چھڈدے پئے۔ اوہ کجھ وی نہیں ہے، جتھوں وی آئے نیں، چول ہی بیٹھے نیں۔ تقریر تساں سنی تے میں سنانی ہے۔ میں بار بار تے تہانوں کہنا کہ میری تقریر سنو، تقریر سنو۔ بندیاں وانگ بہوو۔ سرکار دی محفل ہے تے بنا بیٹھو۔ توجہ فرماؤ۔ جیہڑا بندہ ایہہ کہوے کہ وحی آیاں نبی بندا، ایدوں پہلاں نبی نوں نہیں پتہ ہوندا میں نبی نہیں، اوہ بہت بڑا کذاب ہے۔ اوہدا عقیدہ جھوٹا ہے، کیونکہ عقیدہ سچا اوہ ہوندا ہے جیہدی دلیل قرآن اندر ہووے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث اندر ہووے۔ جس عقیدے دا تعلق قرآن نال نہیں، حدیث پاک نال نہیں، تے بھاویں پنج ٹرک کتاباں نیں اوہدے کول، اوہناں چ ہے وے۔ میرے بھائیو، بزرگو، یاد رکھیا جے، اوہ پنج ٹرک نہیں، 5 کروڑ مولویاں دے ٹرک وی غلط ہو سکدے نیں، نہ اللہ دا قرآن غلط ہو سکدا ہے، نہ حضور دا فرمان غلط ہو سکدا ہے۔ ایہہ یاد رکھیا۔ کجھ گلاں اسی اسٹیج تے کرنا مناسب نہیں سمجھدے، ورنہ کئیاں تقریراں دیاں، کئیاں شاعراں دیاں مینوں وچ سمجھ وی نہیں آندی۔ مگر اک اصول دے خلاف ہوندا ہے کہ اسٹیج تے ٹوکنا۔ اوہ کلیاں کلیاں کسے بیلی ملن تے میں پیار نال آہنا، انج نہیں، انج کر لیا کر۔ اور تہاڈا بیڑا غرق وی ایہناں لوکاں ہی کیتا ہے۔ اک جنہاں جلسے نمائش بنائے نیں، دوجے جنہاں جلسے کاروبار بنائے نیں، تیسرے آ جیہڑے فرمائشاں پوریاں کردے نیں۔ تبلیغ نال ایہناں چیزاں دا کی تعلق ہے؟ تبلیغ نال ایہناں چیزاں، او پتر، تیرے کول کوئی پیسے نہیں منگے کدی میں؟ دوجی وار آیا میرا خیال۔ پورے پاکستان چ پھرو، بڑیاں ملکاں چ گیا ہاں، جتھے دنیا مک گئی اوتھوں گیا، اینڈ آف the world. پیسے نہیں منگے اسی۔ پیسے منگن واسطے مولوی نہیں بنے۔ نالے آ جیہڑے اسی بیٹھے ہاں نا، چولاں کوئی مارے تے پیا مارے، اسی منگن والیاں دے منڈے نہیں، ونڈن والیاں دے منڈے ہاں۔ ایہہ تے چول ماردے نیں ڈوم قسم دے بندے، اوہناں نے بی بی پاک نوں وی منگن ٹور دتا ہے نا۔ رب دی عزت دی قسم، سیدہ، طیبہ، طاہرہ، عابدہ، زاہدہ، شاکرہ، صابرہ، صالحہ، فقیہہ، محدثہ، منورہ، نور چشم رحمت للعالمین، ملکہ فردوس بریں، حسن حسین دی ماں منگن والی نہیں، ونڈن والی ہے۔ ایہہ بخاری حدیث چ آؤندا، تے منگن دا کتھے وے؟ پچھیا کی کرو گے؟ پچھیا کی کرو گے؟ حضرت صدیق نے فرمایا جیویں مال فیء دا حکم ہے، قرآن چ موجود ہے، جیویں سرکار کردے کہ راضیۃ فاطمۃ۔ اگوں راویاں چولاں ماریاں نیں، اگوں بیان کرن والے ماردے نیں پئے۔ حقیقت دا ایہدے نال کوئی تعلق نہیں۔ اک اشارہ کر ہی دینا، بے شک موضوع ایہہ نہیں۔ جے اینی لڑائی جھگڑا ہوندا تے حق نہ دتا ہوندا تے زہرا پاک دا جنازہ صدیق اکبر ہی پڑھاندے؟ جھوٹ، قوالاں والا عقیدہ، دھمالاں والا عقیدہ، گویاں والا عقیدہ، اور اوہناں تے خوش وی تسی رہندے ہو۔ میں تے ایہہ وی عرض کرنا ہوناں، ایہہ جلسے ایز اے تبلیغ ہوندے نیں۔ دو ہی مقصد نیں مذہبی جلسیاں دے، ایز اے تبلیغ، ایز اے عبادت۔ بیلیو، 51 سال پورے ہو گئے نیں، 52 سال چڑھ گیا تقریراں کردا، منو بھاویں نہ، ساری زندگی کوشش کیتی ہے، او چلو اک بندے نوں سمجھ آ جائے، فدا حسین قریناں دے صدقے بخشیا جائے گا۔ ایہہ مقصد ہے میرا، ایہہ مقصد ہے میرا، اور کوئی مقصد نہیں۔ بلکہ کئی جگہ میں ویکھ کے نا وچوں غصہ وی مینوں لگدا ہے، تے فیر میں ایہناں طریقے نال سمجھا لاں، فیر سٹیج خراب تے نہیں نہ کرنا ہوندا۔ ایہہ بڑی عقیدت نال تشریف فرما او تسی، ماشاءاللہ۔ اسے طرح توجہ نال گفتگو سنیا کرو۔ میں تے حیران ہوناں اس قوم تے، ساری عمر سندے رہے نیں، عرش پر بلایا سویرے سویرے۔ کروڑاں ارباں روپیے لے گئے نیں اوہ، صف اول دے قوال سن اوہ۔ سویرے سویرے تے معراج ہویا ہی نہیں۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً من، اوہ تے رات نوں ہویا ہے، مگر کسے غور نہیں کیتا۔ حضرت بلال نے اذان نہیں دتی، دن نہیں چڑھیا۔ ایہہ بالکل چٹا جھوٹ ہے، واقعی کوئی نہیں حدیث دیاں کتاباں چ۔ میں عرض کراں گا میرے بھائیو، میرے بزرگو، میرے بچیو، اینا کجھ کردے او تے تبلیغ ول توجہ کرو، جس نال تہاڈے ایمان بچ جان اس پرفتن دور چ۔ تے دعا کرو میں وی تقریراں اونا چر ہی کراں جنا چر منہوں کوئی سچی گل نکلدی رہوے۔ گالاں گولاں میں کدی نہیں کڈھیاں، مسئلہ بیان کرنا ہوناں۔ سنیے مسئلہ۔ میلاد شریف دا پروگرام ہے، اللہ تہاڈا قبول فرمائے۔ قرآن چ کوئی آیت نہیں کہ اللہ نے فرمایا ہووے نبی اودوں بندا جدوں میں وحی کر لاں۔ قرآن چ کوئی آیت نہیں۔ جے وحی آؤن دا ناں نبوت ہے، وحی تے محراب مریم علیہ السلام چ وی آئی ہے۔ کیا اوہ نبی نیں؟ کیا جبریل علیہ السلام محراب مریم علیہ السلام چ نہیں آئے؟ مگر اوہ نبی نہیں۔ ہاں، نبیاں تے وحی آندی ہے۔ جیہدے تے وحی آئے، اوہ نبی ہووے، اوہ رسول ہووے، اوہ ضروری نہیں۔ بیلیو، نبی آ کے نہیں بندے، نبی آ کے نہیں بندے، نبی سکولاں چ پڑھ کے نہیں بندے۔ نبی عالم ارواح چ وی نبی ہوندا ہے، نبی ماں دے بطن چ وی نبی ہوندا ہے۔ ایہہ میرے اللہ دی مرضی ہے، بھاویں پنگھوڑے چوں اعلان کروائے تے بھاویں 40 سالاں توں بعد اعلان کروا لے، ایہہ میرے اللہ دی مرضی ہے۔ بھاویں پنگھوڑے چوں اعلان کروائے تے بھاویں 40 سالاں توں بعد اعلان کروائے، نبی آ کے نہیں بندے۔ ہن جیہڑی میں گل کیتی، ایہدی دلیل میں قرآن چوں دین لگا۔ کسے مسیتے ٹر جاؤ، میلاد کراندا یا نہیں کراندا، ہتھ اٹھ بندا یا 20 بندا، اتھے بندا، اتھے بندا، اوہدا عقیدہ اوہنوں مبارک۔ گل جیہڑی ہوندی اوہ سنو۔ ایہہ میری آیت پڑھن لگا نوں جا کے پچھیا جے ذکر عالم ارواح دا ہے کہ نہیں؟ اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، اللہ فرماندا، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ اچی آکھو سبحان اللہ۔ گوڈے تھلے کردا کیہڑا بڈھا؟ مل کے آکھو سبحان اللہ۔ میرے آکھن تے نہ آکھیا جے، اللہ دا کلام سن کے، نعت سن کے کی آکھی دا اے؟ ہاں، نہ وی آکھو کہ میں تے تقریر کرنا پیا، نالے تہانوں ثواب ہو جائے گا۔ اللہ فرماندا اے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، تیرے تے میرے آقا ختم نبوت دے تاجدار نوں، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ سوہنیا، او ویلا یاد کر، پتہ ای جدوں رب نے نبیاں کولوں وعدہ لیا سی۔ اجے کوئی امت نہیں، کوئی کلمہ نہیں، کوئی دین نہیں، کچھ کوئی شے نہیں۔ اللہ فرماندا اے، سوہنیا، او ویلا یاد کر جدوں نبیاں کولوں وعدہ لیا، نبیاں کولوں وعدہ لیا۔ نبی عالم ارواح چ وی نبی۔ اتھے اک ہور بڑی توجہ طلب بات اے۔ اے شاہ صاحب تشریف لے آئے نیں، قیصر آباد شاہ صاحب، میں حاضر ہویا۔ اے کی ناں ایہدا پنڈ دا؟ محلہ رحمان پورہ۔ میں محلہ رحمان پورہ جلال پور بھٹیاں آیا۔ اوہ ہفتے ڈیڑھ بعد میں پنڈی بھٹیاں آواں تے اک بندہ مینوں ملے تے اوہ آکھے جی میں محلے رحمان پورے آیا، تے میں اوہنوں آکھاں گا یار اوتھے جلسہ ہویا اگلے دن تے میں وی گیا ساں، اوہ اتھے کوئی نہیں اج، اوہنوں کوئی کم پے گیا یا نہیں آیا۔ اوہ آکھے شاہ جی تسی تے آئے ہووو گے پر میں اوتھے کوئی نہیں ساں۔ مینوں غلطی لگ گئی پئی اے، میں سمجھیا شاید اتھوں ہی ہووے گا۔ ایہہ غلطی تہانوں وی لگ سکدی اے تے مینوں وی لگ سکدی اے۔ توجہ نال سنو تے جنہوں اللہ فرمائے، سوہنیا دس، او ویلا یاد ای جدوں میں نبیاں کولوں وعدہ لیا سی؟ ہن ذرا مینوں سوچ کے دس، حضور اوتھے ہے سن کہ نہیں؟ حضور اوتھے ہے سن کہ نہیں؟ اسے وقت فرمایا، كنت نبيا وآدم بين الماء والطين۔ دوسری حدیث اسے وقت فرمایا، كنت نبيا وآدم بين الروح والجسد۔ تیسری حدیث فرمایا، أول ما خلق الله نور۔ چوتھی حدیث فرمایا، يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك من نوره۔ اول مخلوق حقیقی حضور دا نور سی۔ اول مخلوق حقیقی۔ اتھے قرآن دی آیتاں دو ہور سن لو، جیہڑے میں مسئلہ شروع کیتا اے۔ اللہ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، سوہنیا اعلان کر دے، أنا أول المسلمين۔ سب توں پہلا مسلم میں واں، سب توں پہلا اللہ نوں منن والا میں واں، اوہدا ذکر کرن والا میں واں، اوہدی عبادت کرن والا میں واں، اوہنوں الہ منن والا میں واں۔ دوجی آیت سن لے، اللہ تعالیٰ نے اپنے محبوب نوں شان عطا فرمائی اے، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ میرا خیال اے ایہدے نال مینوں نا اللہ دی حمد بیان کرنی چاہیدی اے، فیر ہر بندہ آسانی نال مسئلہ سمجھے گا۔ فیر ترجمہ کرنا۔ الحمد للہ رب العالمین۔ ہن ذرا اچی بول کے مینوں جواب دیا جے۔ رب پہلا اے کہ عالمین پہلا اے؟ بولو۔ اچھا، اچی نہیں بولی دا۔ آہ بھٹیاں تے تاڑاں دل سے نچن وی لگ پئے نیں لوک، اتھے رب دا ناں لیندے۔ اوئے اتھوں ککھ نہیں جے لبھنا۔ ساری رات بہہ کے عمران خان دیاں گلاں کرو، اوہنوں کی پتہ تسی کی کردے ہو۔ ساری رات بہہ کے نواز شریف نوں مالا جپو اوہدے ناں دی، اوہنوں کی پتہ اے؟ اک واری بولو گے، اک واری درود شریف پڑھو گے، قرآن حدیث پڑھو، دوویں ذاتاں سندیاں وی نیں، جاندیاں وی نیں، پہچاندیاں وی نیں، رحیم وی نیں تے کریم وی نیں۔ اوتھے نچن لگ پیندے، ساڈے سامنے چپ کر کے بہہ رہندے۔ پتہ نہیں ایہہ کی حکمت ہے، چوکا چھکا لگے تے بیبیاں وی نچدیاں نیں۔ اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے۔ ہسن والی گل نہیں، رون والی گل ہے ایہہ۔ غیرت مند بندے تے نہیں ایہہ کم کردے۔ بہرحال، ایہہ مذہبی جلسے، ایتھے میں کی کہنا اے، تبلیغ، اوہ وی گلاں کیتیاں نیں میں۔ اچی بول کے دسیا کرو۔ آہ تے ڈگا اے میرے سامنے، کی ہویا؟ لینڈ ہویا یار؟ ادھر کرو نا، میرے ول کرو۔ چلو ادھر کر، چلو۔ مینوں اچی بول کے دسو، سارے اللہ نوں منن والے ہو، رب پہلا اے کہ عالمین پہلا اے؟ لے، اینی گل سر، کوئی سر درد نہیں ہوئی تینوں بھائی؟ ایہہ نہیں بولیا جے۔ رب پہلا اے کہ عالمین پہلا اے؟ انج بولو بس، ویکھو کنا مزہ آ رہیا۔ رب پہلا اے کہ عالمین پہلا اے؟ ایہہ وے اللہ دی شان۔ اللہ دیاں صفتاں وچوں، اللہ دیاں شاناں وچوں اک ایہہ وی شان ہے اللہ دی کہ اوہ عالمین دا رب ہے۔ بڑی توجہ، شاناں۔ اللہ شاناں دا مالک ہے۔ اللہ ساریاں عزتاں تے شاناں دا مالک ہے۔ اللہ نوں کسے عزت نہیں دتی، جنہوں وی عزت ملی ہے اللہ نے عطا فرمائی ہے، اللہ نے عطا فرمائی ہے۔ جنہوں اللہ عزت نہ دیوے، کجھ وی نہیں۔ اللہ عزتاں دا مالک ہے، اور جنہوں عزت دتی ہے، اللہ نے دتی ہے۔ تیرے تے میرے آقا جنہاں دا میلاد مناندے ہو پئے، صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دیاں جنیاں وی شاناں نیں نا، ایہہ اللہ پاک دی عطا ہے، اللہ پاک دی عطا ہے۔ اللہ دی ذاتی صفت کی ہے؟ انہاں صفتاں رب العالمین۔ تے محبوب نوں شان کی دتی؟ رحمۃ للعالمین۔ مینوں اج تک انہاں میانیاں دی سمجھ نہیں آئی۔ ایہہ من لیندے نیں رب پہلا اے تے عالمین بعد چ اے۔ ایہہ نہیں مندے رحمت پہلا اے تے عالمین بعد چ اے۔ بڑی مہربانی۔ ایہہ وی قرآن دی آیت ہے، اوہ وی قرآن دی آیت ہے۔ اک نوں مندا، دوجی نوں نہیں مندا۔ اوہ تہانوں سمجھ آئی ہے کیوں نہیں مندا؟ مینوں تھوڑی جیہی آئی ہے فقیراں کول بہہ کے، اوہ میں دس دینا، جے توجہ نال سن لو تے فیر مزہ ہے۔ دیکھو نا، قرآن تے ساری دنیا پڑھی ہے۔ کی سمجھدے ہو، صرف مسلمان ہی قرآن پڑھدے نیں؟ باہر ویکھو دنیا، بڑے بڑے پڑھے لکھے مرزائیاں دے مبلغ نیں جیہڑے ترجمے تفسیراں قرآن پڑھے نیں۔ ایہہ حقیقت ہے کہ نہیں جناب؟ بڑے بڑے پادری عیسائی قرآن پڑھے نیں، یہودی قرآن پڑھے نیں۔ دنیا تے پھر کے ویکھو، کمیونسٹ، سوشلسٹ، دہریے قرآن پڑھے نیں۔ سکھ تے کھتری وی قرآن پڑھے نیں۔ ہن پڑھے سارے قرآن ہی نیں۔ پڑھے سارے قرآن ہی نیں، اس واسطے قرآن آہندا ہے، یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا۔ پڑھدے سارے قرآن نیں، مگر کوئی قرآن پڑھ کے گمراہ ہو جاندے نیں۔ کئیاں نوں قرآن پڑھیاں صراط مستقیم مل جاندا ہے، ہدایت یافتہ ہو جاندے نیں۔ ایہہ پڑھن والے تے منحصر ہے۔ قرآن تاں اوہی ہے، پڑھے نیں، ہور لفظ استعمال کر لینا، خدا دی قسم ہے، اللہ دی عزت دی قسم ہے، سمجھے نہیں، پڑھے ہے نا۔ اوہدی وجہ تے سمجھ جاندا تے مرزائی ہوندا؟ قرآن پڑھیا تے ہے، سمجھ جاندا تے مرزائی ہوندا؟ سمجھ جاندا تے یہودی تے عیسائی ہوندا، کمیونسٹ تے سوشلسٹ تے دہریہ ہوندا؟ جے سمجھ جاندا تے سکھ تے کھتری ہوندا؟ جے قرآن سمجھ جاندا تے خارجی تے رافضی تے ناصبی ہوندا؟ نہیں اوئے، جیہڑا قرآن پڑھ کے سمجھ جاندا ہے، مدینے والے دا سچا غلام۔ قرآن تے بڑی بڑی دنیا پڑھی ہے۔ مینوں اک حدیث پڑھی، اودوں دا پتہ لگا اے بھئی ایہناں نوں کیوں سمجھ نہیں آندی۔ ہن غور نال سنو گے تے فیر ای مینوں بیان کرن دا کوئی لطف آؤنا اے۔ بیان تے میں اللہ دی رضا واسطے کرنا پیا، پر اگوں کجھ سمجھے تے ذرا مزہ وی آندا اے۔ حدیث قدسی اے، من عادى لي وليا فقد آذنته بالحرب۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ فرماندا اے، جیہڑا میرے کسے دوست دی بے ادبی کرے، جیہڑا میرے ولی معنیٰ دوست، ولی معنیٰ قریبی، ولی معنیٰ پیارا، ولی معنیٰ سجن۔ ایہہ جھوٹ بولدے نیں مولوی جیہڑے اولیاء اللہ نوں غیر اللہ کہندے نیں، ایہدا غیر اللہ معنیٰ ہے ای کوئی نہیں۔ اولیاء اللہ دا معنیٰ غیر اللہ نہیں۔ ایہہ جھوٹ بولدے نیں مسیتاں چ بہہ کے جیہڑے اولیاء اللہ دا معنیٰ غیر اللہ کردے نیں۔ توجہ ہے میرے ول؟ فرمایا، جیہڑا میرے کسے دوست دی بے ادبی کرے، فقد آذنته بالحرب، اللہ فرماندا، اوہنوں جنگ the challenge کرنا۔ ہن درجے مختلف نیں۔ اک عام متقی پرہیزگار بندہ ہووے، اوہدی ولایت دا، دوستی دا درجہ ہور اے۔ شاہ جی بیٹھے نیں اور روحانیت اندر وی درجے نیں۔ مثلاً اک ولی اے، فیر قطب اے، فیر ابدال اے، قطب مدار اے، قطب الارشاد اے، ابرار اے۔ ایہہ تہاڈے سمجھن والی گل نہیں، اس واسطے میں ایہدی وضاحت نہیں کردا۔ ایہہ درجے نیں۔ غوث الثقلین اے، اوہدی ولایت دا، دوستی دا درجہ ہور اے۔ اک عام اللہ دے ولی دی دوستی دا درجہ ہور اے۔ اسے طرح میں مختصر کر کے کوشش کر رہیا ہاں، جتھے ساریاں دی ولایت دے درجے چلدے جاندے، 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 اک تابعی دی دوستی تے ولایت دا درجہ ہور اے، جتھے اوہناں دی انتہا ہو جائے۔ حضرت اویس قرنی دی ولایت تے دوستی دا درجہ ہور اے۔ بڑی توجہ، بڑی توجہ، بڑی توجہ۔ فیر اک صحابی دی ولایت دا درجہ ہور اے۔ فیر فتح مکہ آلیاں توں بعد آلیاں دا درجہ ہور اے، پہلاں آلیاں دا درجہ۔ آہ جیہڑے تقابل کراندے نیں، وی لتر ای کھاؤ گے۔ بس اینا ای کافی اے۔ جیہڑا تقابل کرے گا نا، اوہ وی لتر ای کھائے گا۔ علی علی اے، حق تے وی علی اے، افضل وی علی اے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی نیں، جیہڑا اوہناں دا گستاخ اے، اعلیٰ حضرت بریلوی رحمۃ اللہ دا فتویٰ اے کہ جہنمی کتیاں چوں کتا اے، مگر تقابل نہیں۔ زمین تے آسمان کدی اک نہیں ہو سکدے۔ تقابل نہ کرو۔ تقابل کران والا وی مینوں یقین اے قبر اندر لتر کھائے گا، بے ادبی کرن والا وی لتر کھائے گا۔ تو میں کرنا، فتح مکہ توں بعد آلیاں دی ولایت دا درجہ ہور اے، فتح مکہ آلیاں توں پہلیاں دا درجہ ہور اے، اگے جیہڑے احد آلے نیں اوہناں دا درجہ ہور اے، بدر آلیاں دا درجہ ولایت دا، دوستی دا، قرب دا ہور اے، اگے عشرہ مبشرہ دا درجہ ہور اے، خلفائے راشدین دا درجہ ہور اے۔ جتھے سارے درجے مک جان، یار غار دا درجہ ہور اے، فیر نبوت دی ولایت دا درجہ ہور اے، رسول دی ولایت دا درجہ ہور اے، اولو العزم ابراہیم علیہ السلام دا، فیر اولو العزم تے ابراہیم علیہ السلام دی قرب دا، ولایت دا، دوستی دا درجہ ہور اے۔ اور جتھے ساریاں رسولاں دی حد ہو جائے، میرے دا درجہ ہور اے۔ تے اک پہلے نمبر والے اللہ دے دوست دی کوئی بے ادبی کرے، تیرا رب فرما، فقد آذنته بالحرب۔ وڈیاں دا پتہ نہیں کی حال کردا پیا تے کی قیامت دن کرے گا۔ پتہ نہیں آپ کو سمجھ آ رہی ہے کہ نہیں۔ فقد آذنته بالحرب۔ میں جنگ the challenge, ہن جنگ حورے مکی نال وی ہو جاندی اے۔ اللہ اس جنگ توں وی پاک اے۔ جنگ ڈانگ سوٹے نال وی ہو جاندی اے۔ اللہ اس جنگ توں وی پاک اے۔ جنگ جیہڑی اے اوہ تیراں تلواراں نال وی ہوندی رہی اے۔ رب اس جنگ توں وی پاک اے۔ اسلحے نال جنگ ہوندی اے، اللہ تعالیٰ ایہناں توں وی پاک۔ جہازاں نال تے توپاں نال، اللہ ایہناں ساریاں جنگاں توں پاک اے۔ کسے بزرگاں دے قدماں چ بہو فیر، اوہ فیر جنگ کی اے؟ اللہ فرماندا اے، اوہدی وضاحت ایہہ وے جیہڑی بزرگاں نے کیتی اے، اللہ اوہدے کولوں راہِ ہدایت کھوہ لیندا اے۔ اللہ اوہدے کولوں راہِ، اپنے پیاریاں دے بے ادب کولوں اللہ تعالیٰ ہدایت، مزہ نہیں آیا، ہتھ چک کے آکھو، کھوہ لیندا۔ اوہناں کولوں ہدایت۔ اوہ قرآن تے پڑھدے نیں، سمجھ کوئی نہیں آندی۔ حدیث پڑھدے نیں، سمجھ کوئی نہیں آندی، کیونکہ رب نے ہدایت، دیکھو نا، ایہہ تہانوں آپ پتہ لگ جائے گا بے ہدایتا کون اے۔ کیہڑا گھر اے جتھے سالگرہ نہیں منائی جاندی؟ بولو۔ او بچیاں دی سالگرہ مناندے ہو کہ نہیں؟ اچی بولو یار۔ مناندے ہو نا؟ شاید ہی کوئی گھر بچیا ہووے۔ او ساڈی بڈھیاں دی تے لنگھ گئی ایویں۔ ہن تے منڈا تے بیوی رل کے کیک کٹدے نیں، اس دن ساڈا ویاہ ہویا سی۔ اوہ وی دن منائے جاندے نیں۔ اقبال ڈے منایا جاندا اے، قائد اعظم ڈے منایا جاندا اے، یوم مئی مزدوراں دن منایا جاندا اے۔ ہر لیڈر the دن اوہدی پارٹی مناندی اے، ہر لیڈر the. اوہناں دے ناواں دے کانفرنساں تے جلسے ہوندے نیں، برسیاں ہوندیاں نیں۔ مولوی، غیر مولوی، شہدائے بالاکوٹ کانفرنس، شہدائے قلعہ لکشمن سنگھ، کسے نوں نہیں پتہ ایہہ بدعت اے، دن نہ مناؤ۔ ایہہ 14 اگست جشن عید آزادی منایا، جھنڈے وی لگے، جھنڈیاں وی لگیاں، چراغاں وی ہوئی، جلسے وی ہوئے، جلوس ہوئے، ستے نیں سارے، کسے نہیں آکھیا بدعت اے دن منانا۔ جے حضور دا میلاد آئے تے بدعت، بدعت، ایہہ جے بے ہدایت اے۔ ٹھٹھ نال آکھو، ایہہ کون نیں؟ نہیں، مزہ نہیں آیا۔ کون نیں؟ بے ہدایت۔ او اینے دن مناندے ہو تے بدعت تہانوں یاد نہیں آئی۔ فیر ایہہ چنگا عقیدہ اے جیہڑا ربوے جائز اے، ایتھے ناجائز اے؟ اے اوتھے مردئی رہندے نیں اوہناں نوں ساڑن واسطے، تے اسی وی گھرے کسے نوں ساڑن واسطے کرنے، حالانکہ اسی خوشی توں کرنے۔ سانوں خوشی اے کہ اج دے دن نبیاں دے نبی تے رسولاں دے رسول، جیہدے واسطے حضرت موسیٰ علیہ السلام ورگا جنا، منہم من کلم اللہ مقام والا، آہندا جے امت نہیں دینی یا اللہ، تے جیہدی ایہہ امت اے مینوں اس محمد دا امتی بنا دے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سارے پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہن پتہ لگا جے، رب ڈانگی نہیں لڑدا۔ کی آہندے ہو، مت اولی کر چھڈدا۔ انج ہی آہندے ہو، مت پٹھی ہو جاندی اے۔ منان تے آئے تے بی بی the سالگرہ وی منا لوے، پتر دھی دی وی سالگرہ منا لوے، لیڈراں دی منا لے۔ فتویٰ لان تے آئے تے حضور دے نال لا لوے۔ جے تینوں اوہناں نال محبت اے، تے سنیاں نوں تے سب توں زیادہ محبت ہی آمنہ دے لال دے نال اے۔ اسی وی محبت توں منانے آں کہ یا اللہ سانوں اوس سوہنے دا امتی بنائیں۔ سنیے، سنیے، سنیے۔ کوئی نبی کسے نبی واسطے نبی بن کے نہیں آیا، کوئی رسول کسے رسول واسطے رسول بن کے نہیں آیا۔ اسی اوس سوہنے دے امتی آں جیہڑا نبیاں رسولاں دا وی نبی تے رسول بن کے آیا۔ فیر 1 لکھ تے کئی ہزار نبی رسول آئے تے گئے، آئے تے گئے، کلمہ منسوخ ہوندا رہیا، دین منسوخ ہوندا رہیا، نبی آئے تے گئے۔ اسی اوس سوہنے دے امتی آں جیہڑا آیا اے، گیا نہیں۔ اوہ ہن وی رحمت للعالمین اے، ہن وی رحمت للعالمین اے، ہن وی رحمت للعالمین اے۔ کر مولوی انکار، تیرے تے 95 سی لواواں۔ جیہڑے ہے ہی نہیں، اوہنے رحم کی کرنا اے؟ صرف پڑھے نیں، سمجھ نہیں آئی، بے ہدایتے نیں۔ دیکھو نا، تسی کسے مسیت تے ٹر جاؤ، اوہنوں پچھو، مولوی صاحب، سرکار ہن وی رحمت للعالمین ہن کہ نہیں؟ کی جواب دیوے گا؟ اچی بولو، فیر کھوہ چ ڈگ پیندے ہو۔ کی آکھے گا؟ تسی وی سمجھو تے اوہنوں تے سمجھ آؤنی نہیں۔ جیہدے کول رب ہدایت کھولے، اوہدے کول نہیں آؤنی۔ ایمانداری نال دسو، رحمت حضور دی صفت نہیں؟ جیویں اللہ دی صفت رب العالمین ہے، حضور دی صفت رحمت للعالمین نہیں؟ اچی بولو۔ نہیں، میں مثال دینا، ہن سارے سمجھو گے۔ جے تہانوں کوئی بندہ آکھے چاننی بڑی سوہنی ہے، چن کوئی نہیں، اوہنوں کی آکھو گے؟ پاگل آکھو گے۔ غلط کی ہویا؟ اوہدا دماغ ہل گیا، مت ماری گئی ہے، بے ہدایتا ہو گیا ہے۔ آہندا چن کو نہیں، چاننی ہے۔ او سورج کو نہیں تے دھپ ہے۔ گل سمجھو نال نال۔ انج گل کرن والا فیر ہن چک چٹھے ڈم ہی لوانا چاہیدا ہے۔ اوہدے بال وی آکھن گے، ساڈا ابا پاگل ہو گیا جی۔ اوہ ڈاکٹر صاحب آکھن گے، میں تے ہن میں نماز پڑھ کے آیا اوہدے مگر۔ چاننی چند دی صفت ہے، دھپ سورج دی صفت ہے۔ سورج توں بغیر دھپ کتھوں ہو گئی؟ چند توں بغیر چاننی کیویں ہو گئی؟ تے رحمت حضور دی صفت ہے۔ صفت بعد میں ہوتی ہے، موصوف پہلے ہوتا ہے۔ چاننی چند دی صفت ہے، دھپ سورج دی صفت ہے، رحمت حضور دی صفت ہے۔ بیوقوفا، ایہہ نہیں ہو سکدا کہ سورج کونی تے دھپ ہے، چن کونی تے چاننی ہے۔ یا تے رحمت للعالمین مننا چھڈ دے نا، تے جے مننا اے تے رحمت حضور دی صفت ہے، چاننی تے تاں اے جے چن ہے تے، دھپ تے تاں اے جے سورج ہے تے، رحمت تے تاں اے جے حضور ہے۔ دسو، جیہڑا انج نہ منے، اوہ بے ہدایت ہے۔ اوہنوں قرآن دی سمجھ نہیں آئی۔ حضرت حکیم الامت، مفسر قرآن، صاحب تفسیر نعیمی رحمت اللہ علیہ کول اک مولوی صاحب آ گئے، انہاں نوں علم دی بدہضمی ہوئی سی۔ حضرت جی، حضور کے زمانے میں یہ چیز ہے سی؟ آپ فرماؤن لگے، ایہہ زمانہ تیرے ابا جی دا ہے؟ ایہہ زمانہ کیہدا ہے؟ ایہہ آپ دی کلام ہے مفتی صاحب دا۔ انہاں دے ہی ہے۔ تخت ہے ان کا، تاج ہے ان کا، دونوں جہاں میں راج ہے ان کا، جن و بشر ہیں ان کے سپاہی، خدا کی خدائی میں ان کی ہے شاہی۔ اوہ رب العالمین ہے، اوہ رحمت للعالمین ہے۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام مولانا شاہ احمد رضا بریلوی رحمت اللہ علیہ اس طرح بیان کردے رہے، فرش والے تیری شان توں صدقے، جدوں وی پڑھیے ٹھنڈ ای پے جاندی ہے۔ فرش والے تیری شوکت کا عالم کیا، فرش والے تیری شوکت کا عالم کیا جانے، فرش والے تیری شوکت کا عالم کیا جانے، جانے، جانے فرش والے۔ اللہ اللہ شاہ کونین جلالت تیری، میرے آقا اللہ اللہ، شاہ کونین جلالت تیری، فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری۔ حدیث پاک چ آندا، وزیرین فی السماء، وزیرین فی الارض، فرش والے تیری شوکت کا عالم کیا جانے، جانے، جانے۔ فرش والے، فرش والے۔ ہاں، فرش والے تیری شوکت کا عالم کیا جانے، خسرو عرش پہ اڑتا ہے پھریرا تیرا۔ اچا بولو۔ اللہ اکبر۔ ہتھ اچا کر کے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ دیکھو، میں چھوٹی جیہی مثال دین لگا، قرآن و حدیث دی روشنی اندر فیر سمجھو گے۔ آکھو نا، سارے نبی رسول شان والے نیں۔ اچی بولو، سارے نبی رسول، مگر کوئی نبی اپنے امتی دی قبر چ نہیں آیا۔ بڑی توجہ چاہنا، کوئی امتی، کوئی نبی اپنے امتی دی قبر چ نہیں آیا۔ حضور نے قبر چ وی آؤنا اے۔ ہن میں جنا چر مثال نہ دتی، تہانوں سمجھ نہیں آؤنی جیہڑی میں گل بیان پیا کرنا۔ اسی پاکستانی آں۔ پاکستان دا بندہ بغیر ویزے توں پاکستان جتھے مرضی پھرے۔ پاکستان دا بندہ اوہ چواں پنجاں صوبیاں چ بھاویں ریل تے پھرے، بساں تے پھرے، کاراں تے پھرے، ہوائی جہاز تے پھرے، اوہنوں ویزے دی لوڑ، ایمبیسی جان دی لوڑ۔ جدوں ملکوں باہر جائے گا تے ویزا لئے گا نا۔ علاقیاں تے قوماں تے قبیلیاں واسطے نبی تے رسول آئے نیں۔ جتھے جتھے قوماں گمراہ ہوندیاں سن نا، اوتھے انہاں دی ہدایت واسطے نبی تے رسول آئے نیں۔ حضور علاقے واسطے نہیں آئے، قوماں تے قبیلیاں واسطے، بلکہ سنیے، اللہ نے فرمایا، والضحیٰ دے چرے والیا، حامیم دیاں کنڈلاں والیا، سوہنیا اعلان کر دے، میں اک علاقے دا رسول بن کے نہیں آیا، اک قوم دا رسول بن کے نہیں آیا، اک قبیلے دھڑے تے برادری رسول بن کے نہیں آیا، میں صرف عربیاں تے عربیاں دا رسول بن کے نہیں آیا۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ ایتھے رب نے فرمایا، میں رب العالمین ہاں، ایہہ رحمت للعالمین اے۔ جتھوں تک میری خدائی اے، اوتھوں تک ایہدی رحمت اے، جتھوں تک خدائی اے، اوتھوں تک مصطفیٰ دی بادشاہی۔ اس واسطے نبی تے رسول سارے شاناں والے، کوئی پہلے آسمان تے، کوئی دوجے تے، کوئی چوتھے تے، کوئی پنجویں تے، کوئی چھیویں تے۔ سید الملائکہ حضرت جبریل علیہ السلام وی سدرہ تے جا کے رک گئے، سرکار اودوں وی اگاں گئے، کیونکہ ساری خدائی دا نا۔ حضور ساری خدائی واسطے آئے نیں۔ اجے وی سمجھ نہیں آئی تے بخاری پڑھو، مسلم پڑھو، ترمذی پڑھو، نسائی پڑھو، ابو داؤد پڑھو، حدیثاں بھریاں پئیاں نیں۔ انہاں آکھیا، پتھر دسن اسی کون ہاں تے تاں مناں گا۔ آپ نے پتھراں نوں اشارہ کیتا، پتھراں نے کلمہ پڑھ لیا۔ کیوں؟ ایہدے وی رسول نیں نا۔ کہ کوئی آ کے آہندا حدیث پڑھو، او درخت ٹر کے تہاڈے کول آ جائے تے میں من جاں گا۔ فرمایا، جا اوہنوں میرا سنیہا دے۔ درخت سجے کھبے جھک کے، جڑاں پٹ کے حضور دی بارگاہ چ آ گیا، کیونکہ ایہدا وی رسول اے۔ بکل چ گوہ دے کے آیا اک یہودی۔ دس کی اے؟ فرمایا، میں کی دسنا اے؟ انج اشارہ کیتا نے، گوہ سٹی۔ انہاں کہیا، لبیک و سعدیک یا رسول اللہ۔ کیونکہ ایہدا وی رسول اے۔ ابو داؤد شریف پڑھ، چڑیا بولی، چڑیا چوں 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 چوں۔ یار، کدی، حضرت توجہ سننا، کدی کسے صحابی ایہہ نہیں سی پچھیا، سوہنیا توں ہرنیاں دیاں بولیاں جاننا، اونٹاں دیاں بولیاں جاننا؟ نہیں، ادھ کدے سوہنیا چڑیا کی پئی آہندی؟ آپ نے فرمایا، چڑیا آہندی اے پئی، او بندے جیہڑے جاندے نا پئے، انہاں میرے آہلنے چوں پھڑ لئے نیں بچے۔ سوہنیا، میں چار چفیرے دھیان ماریا، کیہدے بوہے تے جاواں، تیرے در ورگا در ای کسے نہیں۔ مینوں بچے واپس کرا دے۔ بلکہ بخاری مسلم پڑھ، اونٹھ، اٹھ آہنے نا اسی۔ اردو چ اونٹ کہیا جاندا اے، اوٹھ وی آکھی دا، اٹھ وی آکھی دا پنجابی چ۔ اک اٹھ گھروں ٹریا اے، رسا تڑا کے یا کھل کے، اوہنے کسے کول نہیں، یار غور نال تے سنو، ایہہ تے پتہ نہیں پاگل ہو گئے نیں واقعی۔ اس اٹھ نے کسے نوں نہیں پچھیا، میں اللہ دے رسول کول جانا اے۔ ٹردا، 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 راہ وی نہیں پچھیا اوہنے۔ فیر حضور دے دوالے صحابہ بیٹھے نیں، اوہنے فیر وی سر ہلا کے نہیں پچھیا، تہاڈے چوں اللہ دا رسول کیہڑا اے؟ اوہ جیہڑا سدھا حضور دی بارگاہ چ آیا سی، اوہنوں کیہنے دسیا سی؟ اس جھوٹ نالوں تے اونٹھ چنگا جیہڑا حضور نوں پہچاندے۔ ہیں؟ اوہ پرندے چنگے اس جانور نالوں جیہڑے حضور نوں پہچان گئے۔ اوہ پتھر چنگے۔ مشکوٰۃ شریف، شہباز شریف دی حدیث اے۔ فرمایا، میری چھوٹی جیہی عمر سی، میں انہاں پتھراں نوں جاننا واں، جدوں میں لنگھدا ساں، مینوں سلام آہندے سن۔ حجرِ اسود نوں چمدے ہو نا جا کے، اللہ سب نوں نصیب فرمائے۔ جدن بوسہ لئیے نال دے دسی دا، میں دو واری بوسہ لیا، خوش ہو جائیدا۔ اللہ تہانوں وی موقع دیوے، جیہڑے نہیں گئے، اللہ چھیتی جان، مدینے وی حاضریاں دیوو تے مکے وی دیوو۔ سیدہ حلیمہ فرماندیاں نیں، جدوں میں حضور نوں لے کے نالے چمنی آں، نالے گھٹ گھٹ کے سینے نال لانی آں، میں باہر نکلی، کعبہ جھک گیا، پتھر حجرِ اسود اپنی جگہ توں اٹھ کے مصطفیٰ دیاں لباں نوں چمن لگ پیا۔ نہ منن واسطے میرے کول کوئی دلیل نہیں۔ پرندے چنگے ہو۔ بخاری دی حدیث ہے، اک بندہ اٹھ پیا جمعے والے دن، یا رسول اللہ، بارش نہیں ہو رہی، قحط سالی دا سماں بنیا، دعا فرماؤ۔ ستے ہو، جاگدے ہو؟ اوہ جیہڑا آ کے دعا پیا کراندا اے، اوہنوں نہیں سی پتہ رب میری وی سنی لیندا اے۔ ہائے ہائے، نہیں سمجھے تسی۔ اوہنوں نہیں سی پتہ۔ انہاں دا وی عقیدہ سی کہ ساڈی گل ہور اے، اللہ دے محبوب دی گل ہور اے۔ میرا ویکھو، ایہہ تے انج اشارہ کرے تے رب آپ فرماندا، سوہنیا کی چاہنا ایں؟ تے نال فرماندا، جدھر تیری مرضی اودھر منہ کر۔ سوہنیا، جدھر تیرا سوہنا مکھڑا ہووے گا، میں اوہی کعبہ بنا دیواں گا۔ مولوی آہندا قبول کرے بھاویں نہ کرے، اوہ تیری میری دعا اے۔ حضور دی دعا دے متعلق قرآن فرمایا، إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ اللہ فرماندا، سوہنیا، جیہدے واسطے توں دعا کر دیویں، جیہدے واسطے توں ہتھ چک دیویں، اوہنوں تسکین مل جاندی اے، اوہنوں سکون مل جاندا اے، اوہنوں ٹھنڈ پے جاندی اے۔ میرے آقا فرماندے نیں اج، آہا، فتردہ نے ڈالی ہیں باہیں گلے میں۔ فتردہ نے ڈالی ہیں باہیں گلے میں، کہ ہو جائے راضی طبیعت کسی کی۔ اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ فرماندے نیں، اجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی ناز سے جب دعائے محمد۔ سارا اچا سارا پڑھ لو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آہا۔ اک مثال یاد آ گئی اے، فیر مسئلہ بیان کرنا۔ ایہہ جیہڑے فقیر لوک ہوندے نیں نا، ایہہ مثالاں دے کے مسئلہ سمجھاندے نیں۔ اسی مولوی 2-2 گھنٹے لگے رہیے، نہیں پتہ لگدا۔ اوہ اک مصرعے سمجھا جاندے۔ اللہ دے ولی ہوئے نیں بہت بڑے بزرگ میاں محمد بخش رحمت اللہ علیہ، کھڑی شریف والے۔ اوہ کلام لکھدے لکھدے فرماندے نیں، یوسف علیہ السلام بازار تے وک جان پئے تے لین والے لیندے سن پئے، تے مل پیا 20 روپیے، اوہ وی کھوٹے۔ عارف کھڑی دیاں ہاں ای نکل گئیاں۔ فرماندے نیں، یوسف علیہ السلام دا مل 20 روپیے نہیں سی۔ اصل گل ایہہ، نہ دین والے جاندے سن ایہہ کون اے، نہ لین والے جاندے سن ایہہ کون اے۔ فرماندے نیں، یوسف علیہ السلام دی قدر دا تے پتہ لگدا، ویچن والے یعقوب علیہ السلام ہوندے تے لین والی زلیخا ہوندی۔ آپ فرماندے نیں، جے یعقوب کریندے قیمت، تے مل زلیخا لاندی، فیر سونا مک جاندا، چاندی مک جاندی، درہم و دینار مک جاندا اے، دو خزانے مک جاندے۔ میرے ول ویکھ، جان دیندی اک دید دے بدلے۔ اوئے جان دیندی اک دید دے بدلے، اوہ وی قبول نہ پیندی۔ جان تے قربان کر دیندی، یعقوب علیہ السلام اپنے پتر دا وال وی پٹ کے نہ دیندے۔ کسے قدر والے نوں پچھو۔ آپ دی مثال اے، فرماندے نیں، الو نوں کسے پچھیا، الو جیہڑے نہیں دسدا، سنگھنیاں جلسیاں چ جیہڑے درخت ہون نا سنگھنے، اوتھے الٹا ٹنگیا ہوندا اے۔ فقیراں مثال دتی اے، الوا کدی دیہڑے نہیں دسیا۔ ہن جے الو آکھے میری اکھ رب دا، ہن سمجھنا تہاڈی مرضی اے۔ الو کہوے میری اکھ رب دا نور نہیں ویکھ سکدی، تے او سمجھدا میری انسلٹ اے، توہین اے۔ اوہنے آکھیا مینوں آہ جیہڑا سورج اے نا، ایہدی شکل چنگی نہیں لگدی۔ میاں صاحب فرماندے نیں، چام چڑی دے نخرے یارو، سورج مارے مہنا، بے قدراں نوں نبی یوسف کیویں لگدا سوہنا۔ اوہ اک مردو ہور بولیا، اوہنے آکھیا، قدر نبی سی۔ آمد مصطفیٰ، آمد مصطفیٰ۔ او رب العالمین، اے رحمت للعالمین۔ اسے واسطے ہر دی حد ہے نا۔ حضور بھاویں لامکان تے جان تے بھاویں عالم برزخ تے آ جان، کیونکہ جتھوں تک خدائی ہے، اوتھوں تک حضور دی بادشاہی۔ ہاں جی، بدلاں نوں حکم کیتا، میں حدیث بیان کرن لگا ساں۔ بندہ اک اٹھیا، یا رسول اللہ، بارش نہیں ہو رہی۔ حضور نے دعا کیتی، بارش وس پئی۔ جمعے بارش، ہفتے، اتوار، سوموار، منگل، بدھ، جمعرات، پھر جمعہ آ گیا۔ ذرا صحابہ دا عقیدہ ویکھیا جے۔ اوہی بندہ پھر اٹھیا، یا رسول اللہ، ہن اینی بارش ہو گئی ہے نا، ایہہ نقصان کرے گی۔ میرا دل کیتا دعا کرن تے، دعا کرو جنہاں دے نقصان ہوئے نیں سیلاب دی وجہ توں، اللہ پاک اپنی رحمت دے نال انہاں دے پورے فرما دے۔ جیہدا کوئی مالی نقصان ہویا ہے، کوئی ڈنگر ڈور گیا ہے، کوئی وی کلا گیا ہے، مکان گیا ہے، اللہ تعالیٰ اپنی رحمت نال انہاں نوں سوہنے مکان وی دیوے تے اوہ کمیاں وی پوریاں کر دیوے۔ تے جیہڑے اس پانی دی نذر جاناں ہو گئیاں، اللہ انہاں دیاں قبراں نوں جنت دا باغ بنائے، اوہدے پچھلیاں نوں صبر عطا فرمائے۔ تے جیہڑا جیہڑا وی انہاں دی خدمت کردا پیا، اللہ انہوں اجر عظیم عطا فرمائے۔ ہن صحابہ دا عقیدہ ویکھو، یا رسول اللہ، انج کریے کہ شہر تے مدینے پاک بارش نہ ہووے، باہر باہر ہووے۔ صحابی دا عقیدہ سی، کوئی رسول ایہدا وی اے، جتھے حکم کیتا وس، ایہنے وسنا اے، جتھے آکھیا اگاں جا کے وس، اگاں جا کے وسے گا۔ اور انج ہویا۔ ارشاد ہوا ہاں، ارشاد ہوا، ہوا۔ ارشاد ہوا۔ سورج گٹھے گٹھے بہہ گئے نیں، واہ سرکار، ایتھے مارا، ایتھے بہو۔ ارشاد ہوا، سورج لوٹا، ارشاد ہوا، سورج لوٹا، پایا جو اشارہ چاند چرا، بادل برسن رم جھم، رم جھم بادل برسن، رم جھم، رم جھم، جب حکم حبیب خدا پایا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سید فدا شاہ صاحب۔ تسی سارے زندہ باد۔ او بیلیو، جیہڑی وی گل شروع کر لئیے، ساڈی زندگی مک جاندی اے، حضور دی شان تے نہیں مکنی۔ اجے تے میں ترجمہ وی نہیں کیتا۔ نبی آ کے نہیں بندے۔ جے رب عالمین توں پہلے وے تے رحمت وی عالمین توں پہلے، بلکہ یاد رکھو، محتاج بعد میں ہوتا ہے، محتاج الیہ پہلے ہوتا ہے۔ یہ کبھی نہیں ہو سکتا کہ محتاج ہو اور محتاج الیہ نہ ہو۔ یہ پڑھے لکھے نوجوان بیٹھے ہیں۔ بچہ اجے پیدا نہیں ہویا، دودھ دا محتاج ہے، دودھ موجود ہے۔ اجے پیدا نہیں ہویا، پانی دا محتاج ہے، پانی موجود ہے۔ زمین دا محتاج ہے، زمین موجود ہے۔ ہوا دا محتاج ہے، ہوا موجود ہے۔ وما نفی، ارسلنا دا فاعل اللہ، کاف ضمیر خطاب دا، الا استثنائیہ، وما ارسلناک الا رحمت مصدر، للعالمین۔ عالمین محتاج ہے، حضور محتاج الیہ نیں۔ عالمین بعد اندر اے، حضور عالمین توں پہلے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ ایہہ تنوین تعظیم دی اے، ایہہ تنوین تعظیم دی اے۔ اللہ فرماندا اے نبیاں نوں پیا، رسولاں نوں، فیر ایہہ شان والا اے۔ ایہہ ساریاں شان والے نوں رب فرماندا اے، فیر ایہہ شان والا اے۔ ساریاں دیاں شاناں اک پاسے، حضور دا مقام اک پاسے۔